آقا کریم نے فرمایا صحابی روندا کیوں عرض کر دینے کملی والیا تساں فرمایا جا چلا جا گھر دے اندر تیری بڑھڑی ماں بیٹھی ہوئے گی او دے پیراں نو چوم لویں اسی وجہ تو روندا پھیا وا میری ماں حیات بھی کوئی نہیں میری ماں دنیا تو چلی گئی ہے میری ماں فوت ہو گئی ہے اسی وجہ تو پھر روندا وا کملی والے نبی نے فرمایا غلاما غم نہ کرنا اگر تیری ماں فوت ہو گئی ہے جہاں چلا جا قبرستان وچ جا کے ماں دی قبر تے چلا جا ماں دی قبر تے جا کے پیرا لے پاسے بہ جاوی ماں دے قدماں نو چوما لوی او تیری قسم جانے میں محمد جانا میں محمد جانا صحابی رسول اکھاں وچوں اتھرو آ گئے زاروں کتاروں مر لگ گئے جے کملی والے نبی نے فرمایا روندا کیوں ہاتھ بن کے کدنے کملی والے گل بڑی وڈی کیتی نے اسی وجہ تو پھر روندا وا کملی والے نے فرمایا کی ہویا کملی والے تساں پہلی مرتبہ فرمایا ہے جہاں چلا جا کر دے اندر اپنی ماں دے قدم چوم لے میں رب کی تھی کملی والے میری ماں تے حیات بھی کوئی نہیں دوسری مرتبہ تسی فرما رہے ہو ماں دی قبر تے جا کے ماں دے قدماں نو چوم لے کملی والے دی وجہ تو پہ روتا وا میری ماں حیات بھی کوئی نہیں میں نو پتا بھی کوئی نہیں میری ماں کیڑی جگہ تے دفن ہے میری ماں کیڑی جگہ تے دفن ہے کملی والے قبر دا بھی کوئی پتا نہیں بچپن جی میری ماں دا وصال ہو گیا ہے کملی والے نبی نے گل سنی ہے جاگ والے کملی والے نبی دیا اکھاں جو اتھرو آ گئے کملی والے جدو روئے نے صحابہ بھی رومن لگ گئے نے صحابہ عرض کر دینے کملی والے آج تسی کیوں روئے کملی والے نے فرمایا اس وجہ تو پہ روندا وا مینوں بھی ماں آمنہ یاد آ گئی ہے کملی والے نبی نے روندی اکھاں دے نال فرمایا غلاما او غم نہ کرنا اے لیلے چھری اے لیلے سوٹی اے دے دو ٹکڑے کر دے او ایک ٹکڑا ماں دی قبر تصور کر لے او غلامہ پیرا لے پاسے بہ جا اس دے پیرا نو چوم لے او غلامہ او تیری قسم جا رہے میں محمد جا رہا ماں دیاں دعاواں بندے نو تار دیں دیاں خدا را دیاں دا خیال کیتا کرو دیاں دے بھی حقوق ماں دا بڑا ہی مقام ہے بڑا ہی مقام